مولا مینو تو سجدے کرا دے اللہ سونے جنہیں آ کے بیٹھے نے سارے ریاض الجنہ دے نوافل نصیب فرما اللہ دی قسمیں کئی اتھے جاندے نے تے دوروں ہو کے لنگ جاندے نے کیونکہ اتھے ابو بکر عمر لیٹے نے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینو تو سجدے کرا دے نبی دا مصلا او سوہنا محلہ گناہگار اکھیاں نو مولا وکھا دے تیرا کرم مولا بڑا دی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاؤں بہارا میں ویکھاں نظارہ تے لٹ لاؤں بہارا مینوں بجر اسود دے بوسے کرا دے اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے میں مسافر ہوں تسی ماشاءاللہ 4-5 گھنٹے دے اندر گرمی دے اندر بیٹھے ہو پتہ نہیں کدی دعا قبول ہو جانی ہے کدی آمین ہو جو قبول ہو جانی ہے دلوں بولنا جی محبت نال بولنا جی رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ شہری گھرانا لے افطاری ویلے شہری گھرانا لے افطاری ویلے حضوراں دے زمزم رج کے پلا دے اے دل دی تمنا پڑھو نا اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سوہنا محلہ گناہ